بجنا دے او نہ جوندے نہ مردے تر جاول محبوب بجنا دے او نہ جوندے نہ مردے حضرت امام عبدالرحمن جامی رحمت اللہ تعالیٰ اپنی مشہور کتاب شواہد النبوت اندر یار غار مصطفیٰ یار مدار مصطفیٰ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق فرماتے ہیں جس وقت آپ بیماری دے اندر مبتلا ہوئے بیماری لاحق ہوئی مرض قلب لگا آپ فرماتے ہیں دن گیا رات آئی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے بستر دے اٹھے لیٹے نے آپ فرماتے ہیں اکھاں دے وچوں سنے روندیاں آپ سو گئے نے اور کھڑی دے تاجدار نے ترجمانی کی تھی آپ فرماتے نے ہجر تیرا جے اور پانی منگے تے میں خون نہ دے گے دل کر دے تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا دل کر دے تینوں کول بلا کے تے میں درد حج بھائی جمادی ثانی اور امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء بالتحقیق یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ حضرت سیدی و مرشدی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آج آپ دا یوم وصال ہے مختصر جے وقت دے اندر آپ دی زندگی مبارک دے اتے چند معروضات آپ احباب دے سامنے پیش کرن دی کوشش کران گا اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے عمل دی اللہ تعالی توفیق عطا فرمائے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او ہستی نے میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ روایت کرتے نے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک علیہ السلام نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال ارشاد فرمایا انہاں نو ارشاد فرمایا انت صاحبی علی الحوض و صاحبی فی الغار فرمایا اے ابو بکر تو سفر ہجرت دے اندر میرا ساتھی سی لہذا حوض کوثر دے اتے بھی تو میرا ساتھی ہوئیں گا کون سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا لکل نبی رفیق و رفیقی فی الجنت ابو بکر فرمایا ہر نبی دا ایک رفیق سی اور فرمایا جنت دے اندر میرا رفیق ابو بکر ہے جنت دے اندر میرا ساتھی ابو بکر ہوئے گا صدیق اکبر ہوئے گا لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت سیدنا عبداللہ بن عمر حضرت سیدنا عبد الرحمن بن ابو بکر آپ فرماتے ہیں کہ ایک دن نبی پاک علیہ السلام نماز فجر دی نماز تو بعد توجہ فجر دی نماز تو بعد فارغ ہوئے تو فارغ ہو کے نا میرے آقا علیہ السلام نے فرمایا
ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੌਣ ਹੈ ਜਿਹਨੇ ਅੱਜ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਹੈ? ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੌਣ ਹੈ ਜਿਹਨੇ ਅੱਜ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ہے؟ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات نو ارادہ کیتا سی روزہ رکھن دا، لیکن صبح اٹھیا وا تو روزہ نہیں، روزے دی نیت نہیں کی تھی۔ اور حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات نو جدو سوتا ادو ارادہ کیتا سی صبح اٹھیا تے روزے وچ سا، صبح اٹھیا تے روزے دے اندر سا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دوسرا ارشاد فرمایا، لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کوئی جنہیں کسے مریض دی عیادت کیتی ہوئے، کسے بیمار نو پوچھیا ہو؟ ان توجہ کرنی ہے، فجر دی نماز دا ٹائم ہے، زور دی نماز دا ٹائم نہیں، عصر دی نماز دا ٹائم نہیں، مغرب دی نماز دا ٹائم نہیں، عشاء دی نماز دا ٹائم نہیں، فجر دی نماز دا ٹائم ہے۔ پہلے میرے آقا نے پوچھا کہ کسی نے روزہ رکھیا؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کہا یا رسول اللہ میں روزہ رکھیا۔ دوجا سوال میرے آقا نے فرمایا تواڈے وچوں ہے کوئی جنہیں کسی بیمار دا پتہ لیا ہوئے؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پھر بولے کہ یا رسول اللہ نماز پڑھاں گے گھر جاواں گے تے پھر جا کے کسی دا پتہ لواں گے، اجے تے کوئی نہیں ہے اس طرح دا کام۔ میرے آقا نے فرمایا عمر تو ذرا چپ کر، تسی ذرا خاموش ہو جاؤ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں پوچھیا، آپ نے فرمایا یا رسول عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جس وقت مسجد دے وچ آن دا ارادہ کیتا گھروں چلیاں تے رستے دے اندر میرے بھائی حضرت عبد الرحمن بن عوف انہاں دا گھر سی، وہ بیمار سن، میں کہا چلو جاندا جاندا انہاں دا پتہ لے جاواں۔ میں انہاں دا پتہ لے کے تے اتوں سیدھا چلیا مسجد وچ آ گیا۔ میں بھی بیمار ہاں، میں بیمار دا پتہ کر کے آیا، میں بیمار دی عیادت کی تھی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا ہے کوئی تواڈے جو جنہیں صدقہ کیتا ہوئے؟ تے سارے خاموش۔ سیدنا عمر فاروق پھر بولے، عرض کی تھی یا رسول اللہ نماز پڑھاں گے گھر جاواں گے پھر جا کے کوئی اس طرح دے معاملات کراں گے، ہجے تک کوئی نہیں۔ سیدنا ابو بکر صدیق عرض کرتے ہیں یا رسول اللہ میں صدقہ کیتا ہے۔ جس ٹائم میں گھر تو چلیا میرے نال میرا بیٹا سی، جس وقت اسی مسجد دے دروازے تے پہنچے ہیں تے ایک سائل نے سوال کیتا ہے، یہ ہاتھ دے اندر روٹی دا ایک ٹکڑا سی، میں اپنے بچے کو لے کے تے اس سائل نو دے دیتا، اللہ دی راہ واسطے اللہ دے نام تے میں خرچ کر دیتا۔ وہ جڑا روٹی دا ٹکڑا سی لجپالو میں صدقہ کر کے مسجد دے اندر آیا۔ یہ سن کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق 2 مرتبہ ارشاد فرمایا، ایک باری نہیں 2 مرتبہ۔ لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ابو بکر تینوں جنت دی بشارت ہو۔ پھر دوسری مرتبہ لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر تینوں جنت دی بشارت ہوے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے گل سنی نا تے دل دے وچ ایک ٹھنڈا ہوکا بھریا، حال ہی ٹھنڈا ہوکا بھریا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدو حضرت عمر دی یہ کیفیت ویکھی نا تے عرض کیتی الہ العالمین عمر دے اوتے بھی اپنی رحمتاں دا نزول فرما، عمر دے اوتے بھی اپنی رحمت نو نازل فرما۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت یہ دعا سنی تے بڑے خوش ہوئے، عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جدو بھی کوشش کیتی ہے کہ بھلائی دے وچ ابو بکر تو وداں لیکن میں ود نہیں سکدا، ہر دفعہ ہی میرا بھائی ابو بکر صدیق ساڈے تے سبقت لے جان رہا ہے۔ وہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آج آپ دا یوم وصال ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جس وقت بیمار نے
اج لوگ طرح طرح دیا گلاں کرتے نے، طرح طرح دیا باتاں بناتے نے، لیکن ساڈا کسی نو چھیڑن دا مقصد نہیں۔ گل اوے جو اللہ دا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان، جنوں شان اللہ دے دے، اللہ دا رسول دے دے، اگر کوئی دنیا دار چاہے بھی تے او دی شان کٹ نہیں سکتی۔ جنہوں مقام، منزلت، مرتبہ اللہ وحدہ لا شریک نے عطا فرما چھڈیا ہوئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام، بخاری شریف کے اندر حدیث پاک موجود ہے، کونین دے والی امام الانبیاء، بڑی توجہ چاہنا۔ اج لوکاں نے افضلیت دا رولا پایا، کون افضل تے کون اعلیٰ۔ آؤ ذرا حدیث پاک سنو۔ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پہنچے میرے آقا دے کول، حضور نماز دا ٹائم ہو گیا ہے۔ ظاہری بات ہے کہ امام نہیں آ کے نماز پڑھانی، توجہ ہے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مسجد وچ موجود، مولا علی موجود، حضرت عمر موجود، حضرت عثمان موجود، طلحہ موجود، زبیر موجود، دیگر صحابہ موجود۔ مسجد دے اندر سیدنا بلال حبشی نو بھیجا جاؤ بارگاہ رسالت دے اندر عرض کرو سونے نماز دا ٹائم ہو گیا۔ جس ویلے آپ پہنچے، عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا لج پالو، مسجد دے اندر نماز دا ٹائم ہو گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر کتھے؟ ایتھے سبحان اللہ کہو نا یار، ابو بکر کتھے؟ یا رسول اللہ ابو بکر مسجد دے اندر موجود ہے۔ فرمایا ابو بکر نو آکھو کہ مصلی امامت تے کھڑا ہوئے۔ حدیث پاک بڑی لمبی لیکن میں مختصر، اتنے سارے موجود نے، سب موجود نے، لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے کسی ہور نو نہیں کیا، اور کسی نو نہیں کیا، نہ کسی دا نام لیا۔ حدیث بخاری شریف کے اندر موجود ہے کہ سیدنا بلال حبشی نے عرض کی تھی یا رسول اللہ مسجد کے اندر نماز دا ٹائم ہو گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر، عائشہ صدیقہ سلام اللہ علیہ عرض کر دیا نے یا رسول اللہ میرے بابے دا دل بڑا نرم ہے، انہاں کولوں ایک کام نہیں ہونا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ تو خاموش ہو جا، جو میں جاننا تسی خاموش ہو جاؤ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بلال، ابو بکر کدھر ہے؟ یا رسول اللہ مسجد ہے۔ فرمایا ابو بکر نو کہو مصلی امامت تے کھڑا ہو کے نماز پڑھائے۔ بخاری شریف کے الفاظ آپ احباب کے سامنے پیش کر رہے ہیں۔ فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، جس امت کے اندر ابو بکر ہوئے پھر ابو بکر تو علاوہ اور کون مصلی تے کھڑا ہو سکتا ہے؟ دسو جی یہ شان میں دیتی ہے؟ بولو بولو، یہ تساں دیتی ہے؟ یہ شان کنے دیتی ہے؟ اللہ نے دیتی ہے تے آمینہ دے لال نے عطا فرمائی۔ 1,24,000 صحابہ دے وچوں کھڑا کر دیتا مصلی امامت تے امام الانبیاء نے۔ ہن پیچھے سارے فضیلتاں والے کھڑے ہیں، سارے ہی فضیلتاں والے۔ پچھلے جمعۃ المبارک تے میں عرض کیتا سی کہ بڑے بڑے مقام والے، بڑے بڑے مرتبے والے، بڑیاں بڑیاں شاناں والے، بڑیاں بڑیاں عظمتاں والے، بڑے بڑے جلیل القدر پیغمبر، بڑے بڑے جلیل القدر صحابہ پیچھے کھولوتے نے، پیچھے کھڑے نے صف دے اندر، لیکن لجپال آقا نے ابو بکر صدیق نو کم فرمایا۔ عمر فاروق دی شان کاٹے، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان کاٹے، مولا مرتضیٰ دی شان کاٹے، لیکن نانا اللہ اکبر کبیرہ حضرات ذی وقار لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اے بلال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم ہوئے، فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس،
فرمایا ابو بکر نو میرے مسلے دے اتے کھڑا کرو. حضرات ذی وقار بڑی توجہ چاہنا وا پیچھے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جو صحابہ موجود نے یہ بھی بڑی فضیلت والے نے. حضرت عثمان غنی بھی بڑی فضیلت والے نے. مولا مرتضیٰ بھی بڑی فضیلت والے نے. سارے صحابہ سارے دے سارے فضیلتاں والے نے جڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نے. اہل سنت و جماعت دا عقیدہ اس بات دے اوتے وے جیڑا بندہ جن نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھیا ویکھ کے میرے آقا دا کلمہ پڑھیا ایمان لے کے آیا قیامت تک او دے جیا کوئی نہیں ہو سکدا. پھر جن نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت کر لئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھ لیا. اہل سنت و جماعت دا عقیدہ اے وے ابو بکر دے الف تو لگ کے علی دی یہ تک جن نے بھی میرے نبی دا کلمہ پڑھن والے میرے آقا لجپال دے صحابہ نے سارے دے سارے جنتی نے. جنہ نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا وہ سارے دے سارے صحابہ جنتی نے. ابو بکر دے الف تو لگ کے علی دی یا تک جتنے بھی صحابہ نے سارے دے سارے جنتی نے. سارے دے سارے جنتی نے. حضرات ذی وقار تھک بات عرض کردہ جاواں اے صحابی نماز پڑھن نال نہیں بندا صحابی قرآن دی تلاوت کرن نال نہیں بندا صحابی نمازاں پڑھن نال صحابی نہیں بندا صحابی صدقہ خیرات کرن نال صحابی نہیں بندا صحابی اللہ واسطہ دین دے نال صحابی نہیں بندا. حضرات ذی وقار روزے رکھن دے نال صحابی نہیں بندا. صحابی کدو بندا ہے صحابی او بندا ہے جن نے ایمان دی نظر دے نال میرے آقا دے چہرے نو تکیا ہوئے پتہ لگا عمل دے نال صحابی نہیں بندا صحابی زیارت مصطفیٰ دے نال بندا ہے. ہن ذرا توجہ ہوئے یہ دسو بھی یہ نمبر جڑا وے حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے اندر امامت دا نمبر پہلا کنوں دیتا؟ جنہاں نو سمجھ آئیے وہ بولن گے دوسرے بندے نے تے بولنا ہی نہیں کیونکہ اج جمعہ ذرا تھوڑا جا سخت ہے ہو سکتا ہے کسی نو برا بھی لگ جائے. سمجھ آئی گل دی؟ بہرحال میں ہر گل دا جواب دینا واسطے تیار ہوں. ہاں تے ایک بات ہور عرض کردا جاواں اج تساں ہی بولنا ہے میں تے آپے بولی جانا مینوں کوئی نہیں پتا میں کی پیا بولنا بھاویں بعد چ ریکارڈنگ سونا میرے کان بند نے. ہاں کان بند نے مینوں کوئی نہیں پتا لگتا. بہرحال تسی ذرا توجہ نہ سنو میرے خیال نال تواڈے تک میری آواز آندی پئی میں سنا نہ سنا تسی تو سنو. ہاں جی دسو یہ سرکار نے پہلا نمبر کنوں دیتا؟ جڑے نہیں وچوں بول دے وہ بھی بولو. پہلا نمبر کنوں دیتا؟ یار جنوں لاجپال آقا پہلا نمبر دے دین تو کون ہے انہاں دا نمبر گھٹا کے تے ایتھے کسی اور دا نمبر لان والا. جڑے کہندے نے علی دا پہلا نمبر ہے اگر گل ہضم کرو تو دساں پھر. ہاں اے گل ہضم بڑی اوکھی ہونی ہے میدا وڈا چاہیدا ہے. چھوٹے میدے وچ گل ہضم نہیں ہونی نہ پچنی ہے کئیاں نوں مروڑ بھی پھر جانا ہے یہ گل سن کے. لیکن یہ پہلا نمبر جڑا ہے نا مولا علی نو نبی پاک نے نہیں دتا پہلا نمبر نبی پاک نے ابو بکر صدیق نو دتا سیدنا صدیق اکبر نو دیتا. آؤ پھر میں اتنے تھوڑا جا ایک میں تمہیں ہور حوالہ پیش کرتا جاواں تاکہ گل پکی ہو جائے. محبت نال کہو ذرا سبحان اللہ. حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
میں بارگاہ رسالت دے اندر حاضر ہویا، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بیوہ امی سونیا ودوہا دے چہرے والیا، اے سونیا واللیل دیاں سونیا زلفاں والیا، ما زاغ البصر دے کاجل والیا، وما ینطق عن الہوا دی زبان والیا، سونیا لا امرک دی جان والیا، حامیم دے سونے سونے کنڈلا والیا، یاسین دے سیرے والیا، لج پالا کا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت اندر میرے آقا دا غلام حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے نے، پوچھ دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ قربان ہو جان، سونیا سورت اثر دی تفسیر کیے، سورت اثر دی تفسیر کیے، سورہ اثر دی تفسیر کیے، میرے تے تیرے لجپالا کا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا والعصر، اللہ تعالیٰ دے طرفوں اس دن دے نال، اللہ تعالیٰ دی طرفوں اس دن دے آخر دے اتے قسم ہے، اللہ تبارک و تعالیٰ نے ایک دن دے آخر دے اتے قسم اٹھائیے، اللہ تبارک و تعالیٰ نے اس طرف دے دن دے آخر دی قسم اٹھائیے، فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا، فرمایا اے میرے غلام اِلَّا الَّذِينَ آمَنُوا، اے دے تو مراد میرا ابو بکر صدیق اِلَّا الَّذِينَ آمَنُوا، فرمایا اے دے تو مراد میرا ابو بکر صدیق وَعَمِلُوا الصَّالِحَاتِ، فرمایا اے دے تو مراد میرا عمر فاروق، فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَتَوَاصَوْا بِالْحَقِّ، فرمایا اے دے تو مراد میرا عثمان غنی ہے، فرمایا وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، اور اے دے تو مراد میرا علی ہے، اے دے تو مراد میرا علی ہے۔ انہیں دی بھی ترتیب ویکھ لو، ایتھے بھی چوتھے ہی ہے، ایتھے بھی چوتھے ہی ہے، ناراض تے نہیں؟ ایک اور پھر حدیث سنا دیا، حضرت اے حدیث میں تو سنان لگا مولا علی تو سنان لگا، ساڑھی کو نہ مننے تو نہ مننے پر مولا علی دی تے منو نا۔ سیدنا علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں لجپالا آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے علی اللہ تبارک و تعالیٰ نے میں نے حکم فرمایا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لجپالا کا آقا اللہ نے کی حکم فرمایا ہے میرے تے تیرے لجپالا کا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا علی میں نے اللہ نے حکم فرمایا ہے یا رسول اللہ کی حکم ہے فرمایا حکم ہے وے ابو بکر میرا وزیر ہے عمر میرا مشیر ہے اور عثمان جیڑا وے او میرا سہارا ہے یا رسول اللہ میں کونا فرمایا علی تو میرا مددگار ہے تو کیے سارے بولو نا یار تو کیے میرا مددگار ہے اور فرمایا میرے آقا علیہ السلام نے فرمایا بس اللہ تبارک و تعالیٰ نے اینا چاراں دے متعلق ام الکتاب جندر وعدہ لے آئے اور فرمایا صرف مومن اوہی ہوئے گا جیڑا اینا چواں دے نال محبت کرے گا مومن کون ہوئے گا سارے بولو جیڑا چواں دے نال محبت کرے گا جیڑا صرف ایک نو مننے دوجے نو نہ مننے او مومن نہیں ہو سکدا جیڑا ابو بکر نو مننے عمر نو نہ مننے او مومن نہیں ہو سکدا جیڑا عمر فاروق نو مننے عثمان غنی نو نہ مننے او مومن نہیں ہو سکدا جیڑا حضرت عثمان نو مننے مولا علی نو مننے نہ مننے او مومن نہیں ہو سکدا جیڑا علی نو مننے اینا ترواں نو نہ مننے او مومن نہیں ہو سکدا مومن ہوے گا جدے سینے دے اندر اینا چواں دی محبت ہوئے گی اے گل میں نہیں پیا کہندا بلکہ آمینہ دے لال نے فرمایا اے گل میں نہیں آکھی فرمایا اور اگے فرمایا میری نبوت دے خلافاؤ فرمایا تسی میری نبوت دے خلافاؤ اور میرے ذمہ دی بیعت لین والے ہو اور میری امت دے واسطے حجت ہو اور فرمایا میری امت دے تمام لوگ
نہ تواڈے نال قطع تعلق ہی کرن اور نہ تواڈے تو منہ پھرن۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خود ارشاد فرمایا، پتہ لگا میرے آقا دے غلاماں دے نال محبت ایمان واسطے ضروری۔ ہن دسو جی اے جڑیاں میں دو آپ احباب دے سامنے چیزاں پیش کیتیاں نے، تسے مینوں دسو اے دے وچ نمبر پہلا کدا آ رہا ہے؟ یار بولو تو صحیح، تسی بھول جاندے جے کدا آ رہا؟ سارے بولو۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ تے پھر جے اسی محبت کر لئیے تے پھر پہلا نمبر صدیق اکبر دا، سارے بولو یار میرے کان بند نے، تسی آکھو ذرا محبت نہ سنا۔ پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر صدیق اکبر دا، جنوں جنوں آندا میرے نال محبت دے نال مل کے بڑھنا ڈنڈی نہیں مارنی۔ پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر صدیق والا بولے گا، دوجا بندہ نہیں، نہ منافق بولے گا، نہ رافضی بولے گا، نہ خارجی بولے گا، حضور دا غلام بولے گا۔ پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر صدیق فضا گونجنی چاہیے، آواز ہونی چاہیے، کسی دی بھی زبان نہ روکے کون صدیق اکبر جیڑا اج بھی میرے آقا دے پہلو دے اندر لیٹے آئے، اس واسطے زبان نو روکنا نہیں بلکہ زبان نو کھولنا۔ پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر چس لے کے پڑھو، چس لے کے، پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر جو امام علی حیدر دا، جو امام علی حیدر دا، جو امام کون صدیق اکبر جیڑا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر مصلی امامت دے اتے کھڑائے ہو کے نماز پڑھاوے، او صدیق اکبر جنہ دی زندگی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 19 نمازاں جدے مگر پڑھیاں ہون، جدے مگر علی کھڑائے ہوئے، جیڑا علی دا امام ہوئے، جیڑا عمر دا امام ہوئے، جیڑا حضرت عثمان دا امام ہوئے، سنیاں دا بھی امام ہے، اسی تے گج وج کے ڈنگے دی چوڑ تے اے ہوئی کہاں گے جو امام علی حیدر دا، جو امام علی حیدر دا، جو امام کر کے بیعت علی، کر کے بیعت علی، اے دسا چھوڑ آئے فیصلہ، اے علی نے سنا چھوڑ آئے، کر کے بیعت علی، کر کے بیعت علی نے دسا چھوڑ آئے فیصلہ، اے علی نے سنا چھوڑ آئے فیصلہ، اے علی سارے محبت نال مل کے پڑھو، فیصلہ اے علی نے۔ اگر کوئی بندہ اج اعتراض کرے، اعتراض تیرے میرے تے نہیں بلکہ اعتراض مولا علی تے وے، جنوں مولا علی اپنا امام من لوے، پھر ساڈا بھی حق بندا ہے انہوں امام منیے۔ فیصلہ اے علی نے، فیصلہ اے علی نے سنا چھوڑ آئے، کر کے بیعت علی، کر کے بیعت علی نے دسا چھوڑ آئے فیصلہ، اے علی نے سنا چھوڑ آئے، تے دوجا عمر فاروق ہے آیا، تے دوجا عمر فاروق ہے آیا، دوجا عمر فاروق ہے آیا، دوجا عمر
الاسلام بعمر بن الخطاب. یا اللہ اگر تو چاہنا ہے اسلام نو عزت مل جاوے, اسلام نو مرتبہ مل جاوے, فرمایا پھر مینوں عمر فاروق عطا فرما دے. دوجا عمر فاروق ہے آیا, دوجا عمر فاروق ہے آیا, جے کافرانوں تڑپایا. جنہوں مزہ آ رہا ہاتھ کھڑا کرو. میرے نا الفاظ ساتھ نہیں دیندے پے, او دی وجہ بلا کی او دی وجہ ہے کہ مینوں اپنی آواز نہیں آتی, جدی وجہ نال میری زبان اڑن دی. اور اللہ معافی دے, ایسی گل کوئی نہیں ہے, میرے او نا مینوں اپنی آواز آپ نوں نہیں آ رہی, میرے کان بند نے, تے اس وجہ تو میرے زبان جڑی ہے نا وہ لڑکھڑا رہی ہے. تسی پریشان نہیں ہونا, میں اپنے لو پوری کوشش کر رہا ہوں. اللہ پاک کدے اس ذکر دی برکت نال کان کھول دے, جنہاں دے بند نے جڑے بولے نے اللہ ساریاں دے کھول دے. بندہ بولا ہوئے تو پتا لگتا ہے بھی کنا دی قدر کی. اکھاں والےاں نوں نبینے نوں پوچھو, بولے نوں پوچھو کہ کنا دی قدر کی. میں کہنا جمعے دے صدقے نال اللہ تعالیٰ اس پاک ہستی دے ذکر دی برکت نال جنہاں نوں بھی قوت سماعت کمزور ہے, اللہ پاک انہاں دی قوت سماعت جڑی ہے انہوں کھول دے. تے دوجا عمر فاروق ہے, دوجا عمر فاروق ہے. تعداد ویکھو بننے کنے بیٹھے نے, اور آواز ویکھو, آواز بڑی تھوڑی ہے, آواز ہونی چاہیے. او بولے گا جدے سینے دے اندر علی المرتضیٰ دی محبت ہوے گی, او بولے گا جدے سینے دے اندر حضرت عثمان غنی دی محبت ہوے گی. چوں یاراں نال پیار کرنا والا, آخر دے بعد میں بات کدی کر رہا ہاں, او بولے گا جڑا حیدری ہوے گا دوجا بندہ بول ہی نہیں سکدا, کیونکہ دوسرے بندے نو بولن دی اجازت ہی نہیں. ایتھے او بولے گا جڑا حیدر نال پیار کرنے والا ہوے گا. اس واسطے زبان نو کھولنا ہے, زبان نو روکنا نہیں, زبان نو کھولنا میں محبت دے نال مل کے پڑھو. دوجا عمر فاروق ہے آیا, جے کافرانوں تڑپایا. پھر چپ کر جاندے ہو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر یا رسول اللہ کا, فرمایا کائنات شیطان کسے تو ڈریا نہیں, اگر شیطان ڈریا ہے تے تیرے سائے تو بھی ڈریا ہے. پتہ لگا جتھے عمر ہووے اوتھے شیطان نہیں ہوندا, تے جتھے شیطان ہووے اوتھے عمر نہیں ہوندا. ایتھے ساڈے کول شیطان نہیں بلکہ عمر اس واسطے زبان نو روکنا نہیں, جے کافرانوں تڑپایا, جے کافرانوں. چس لے کے پڑھو, چس لے کے پڑھو, مزہ لے کے پڑھو, محبت دے نال پڑھو, بڑا مزہ آوے گا. جے کافرانوں تڑپایا, جے کافرانوں. آکے کعبے دا در, آکے کعبے دا در, جے کھلا چھوڑے اے فیصلہ اے علی نے سنا. آکے کعبے دا در, جے کھلا چھوڑے اے فیصلہ اے علی نے سنا. چھوڑے فیصلہ اے علی نے سنا. چھوڑے آئے تے تیجا گھنی عثمان ہے پیارا. نمبر بھی یاد رکھی جائے جناب. تیجا گھنی عثمان ہے پیارا, تیجا گھنی عثمان ہے پیارا, آقا دا راج دلارا. کون عثمان غنی؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی دا نکاح ہویا, جدوں انہاں دا وصال ہویا, حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں وچوں اتھرو نے. میرے آقا نے فرمایا عثمان, آقا کی گل ہے؟ فرمایا رونا کیوں ہے؟ یا رسول اللہ روندا اس واسطے بڑی نسبت سی جڑی آپ دے نال قائم سی, لیکن میری بیوی دا, میری اہلیہ دا وصال ہو گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عثمان, اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں, ایک تو بعد
محمد تیرے نکاح وچ دے دے دا تے تیجا گھنی عثمان ہے آیا تیجا گھنی عثمان ہے آیا تیجا گھنی عثمان ہے پیارا آقا دا راج دلارا مالو در جنبی مالو در جنبی تو لوٹا چھوڑ اے فیصلہ اے علی نے علی والا بولے گا دوجا بندہ نے فیصلہ اے علی نے فیصلہ اے علی نے ساڈا تے پیر علی ہے ساڈا تے پیر اچھا جیدہ جیدہ پیر علی امامداری ناس کھڑا جاتا جنہا حجر تک بھی نہیں چکیا ذرا کیمرہ کما ہونا پتہ لگے جیدہ جیدہ پیر علی ہے وہ آپ چکے جا پیر علی والا بولے گا علی والا بولے گا دوجا بندہ نہیں علی والا ہاتھ چکے ساڈا تے پیر علی ہے ساڈا تے پیر ہاتھ تھلے نہیں جانا چاہیدہ مولا علی دے نا تے ہاتھ چکیا تھلے نہیں جانا چاہیدہ اے ہاتھ ایتھے اٹھ گیا قیامت والے دن بھی تھلے نہیں جاوے گا اس واسطے ہاتھ چک کے ساڈا تے پیر ساڈا تے پیر ساڈا تے پیر جے تے تھک پیو تے پھر تھلے کر دو کیونکہ ساڈا پیر علی ہے ساڈا تے پیر ساڈا تے پیر میں کہ علی والا پڑھے گا دوسرا بندہ نے ساڈا تے پیر علی ہے ساڈا تے پیر آقا دا ویر علی ہے آقا دا ویر علی ہے آقا دا بوہا خیبر دا جس بوہا خیبر دا جس نے اڑا چھوڑے فیصلہ اے علی نے سنا چھوڑے فیصلہ اے علی نے سنا چھوڑے آئے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا پک کر کے بیعت علی کر کے بیعت علی نے دسا چھوڑے آئے فیصلہ اے علی نے فیصلہ اے علی نے میری تو آنی حاضری قبول فرمائے 5 منٹ رہ گئے کیوں آپ دا وصال بیان کرن لگا کیونکہ آج آپ دا یوم وصال 4 روایتاں ملتی ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مرض قلب یعنی کہ دل دا مرض یہ لاحق ہویا اور ایک روایت ملتی ہے کہ آپ نے بخار ہویا ایک ملتی ہے کہ آپ نے زہر دیتا رہا اور مولانا عبد الرحمن جامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ شواہد النبوت کے اندر بیان فرماندے نے اور دوسرا ایک اور حوالہ ملتا ہے کہ جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آپ نے فراق دی آپ نے غم کے اندر آپ دی طبیعت کمزور رہن لگ گئی اور اس ہجر نو برداشت نہ کردے ہویا آپ دا یار جدا اٹھنا بہنا صرف حضور دے نال ہوئے اج ساڈا کوئی تیرا میرا کوئی یار ٹر جائے تو کہیں کہ دن تے اسی بھی پریشان لنگ جانے ہیں تے جدا یار امام الانبیاء ہو جنہ دا تعلق نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ہوئے اٹھنا بہنا چلنا پھرنا کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ دی آواز آئی آپ فرماندے نے دنیا ڈاڈی اسی ہمارے
جنا دے او نہ جوندے نہ مردے تر جاول محبوب جنا دے او نہ جوندے نہ مردے حضرت امام عبدالرحمن جامی رحمت اللہ تعالیٰ اپنی مشہور کتاب شواہد النبوت اندر یار غار مصطفیٰ یار مدار مصطفیٰ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق فرماتے ہیں جس وقت آپ بیماری دے اندر مبتلا ہوئے بیماری لاحق ہوئی مرض قلب لگا آپ فرماتے ہیں دن گیا رات آئی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے بستر دے اتے لیٹے نے آپ فرماتے ہیں اکھاں دے وچوں آنسو نے روندیاں آپ سو گئے نے اور کھڑی دے تاجدار نے ترجمانی کی تھی آپ فرماتے ہیں ہجر تیرا جے اور پانی منگے تے میں خون نہ دے گے دل کر دے تینوں کول بٹھا کے تے میں درد پورا نے چھیڑا دل کر دے تینوں کول بلا کے تے میں درد پورا نے چھیڑا آپ فرماتے ہیں رات دے اندر اس ویلے سیدنا ابو بکر صدیق روندے سوتے نے آپ دی اکھ لگ گئی قسمت جاگی لجپالا علیہ السلام تشریف لے کے آئے نے آپ فرماتے ہیں دو چادرہ میرے آقا علیہ السلام دے ہاتھ مبارک دے اندر نے آپ نے دو چادرہ دی گنڈ بن دیتی گنڈ بنی پھر نظر ماری میرے تے ہاتھ میرے ول کر کے میرے نال سلام لیا میرے نال مصافہ کیتا مصافہ کرن تو بعد فرمایا اے ابو بکر کنا چر ہو گیا ہے تیرے نال ملاقات کیتے آیا ابو بکر تیرا دل نہیں کردا کہ تو میرے کولے آ جاویں آپ فرماتے نے پھر میریاں اکھاں دے وچوں ہنجواں دی لڑی جاری ہو گئی ہے آپ روندے نے ایتھوں تک روئے کہ آپ دے رون دی آواز گھر والیاں نے سنی پھر آپ نو بیدار کیتا آنڈی گوانڈی صحابہ دیگر آپ دا پتہ لین واسطے ہوندے نے آپ نو کہندے نے کہ حضور اگر اجازت ہوئے کسے نو طبیب نو وکھا دئیے کسے حکیم نو وکھا دئیے آپ فرماندے نے خواب ویکھن تو بعد نانا فرماندے نے میں نو کسے کول جان دی لوڑ نہیں میں نو کسے کول لے کے جان دی ضرورت نہیں انہاں نے کیا حضور کیوں فرمایا میرا حکیم میں نو مل پیا ہے میرا حکیم میں نو مل پیا ہے صحابہ نے پوچھیا حضور پھر جڑا تواڈا حکیم ملیا ہے انہیں توانو کی آکھیا ہے آپ فرماندے نے میرا حکیم آندا ہے انی فعال لما یرید کہ میں جو چاہنا وا او کرنا وا اے دے ولوں آپ نے اپنی موت دی طرف اشارہ کیتا حضرات ذی وقار آخر کارو وقت آیا آپ اس دنیا فانی نو چھڈ کے اپنے مالک حقیقی دے کول پہنچ گیا انا للہ و انا الیہ راجعون جان تو پہلے آپ نے وصیت کی تھی فرمایا جس ویلے میں دنیا تو چلا جاواں علی مینوں غسل دینا تسی اپنے ہتھاں دے نال اے او ہاتھ نے جنہاں دے نال تساں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو غسل دیتا سی اس وجہ دے نال تسی اپنے ہتھاں دے نال غسل مینوں دینا دوسری روایت دے اندر اس طرح ہوندا ہے آپ دی غسل آپ نو وصال تو بعد آپ دی اہلیہ آپ دی بیوی نے غسل دیتا لیکن ایک روایت دے وچوں اے وی ملدا ہے آپ نے وصیت مولا علی نو کی تھی غسل تسی دینا پھر میرا جنازہ چک کے سامنے روزہ پاک دے لے جانا جا کے دروازہ کھولنا نہیں جس ویلے سامنے لے جاؤ نبی پاک علیہ السلام دے روزہ دے سامنے لے جاؤ لے جا کے رکھ دینا اے وصیت کنوں کیتی جا رہی ہے اے وصیت مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کیتی جا رہی ہے عرض کیتی علی منو جا کے روزہ پاک دے سامنے رکھ کے میرے آقا دی بارگاہ وچ عرض کرنا السلام علیکہ یا رسول اللہ ھذا ابو بکر یستاذن سونے تیرا غلام ابو بکر حاضر
اگر دروازہ کھل جاوے پھر میرے آقا دے پہلو دے وچ مینوں دفنا دیا جے اگر اجازت نہ ملے دروازہ نہ کھلے پھر مسلمانہ دے قبرستان دے اندر دفنا دیا جے حضرت ذی وقار جس وقت جنازہ پڑھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دا جنازہ پڑھایا جنازہ پڑھان تو بعد جس وقت چار پائی نو اٹھایا جا کے روزہ رسول دے سامنے رکھیا مولا مرتضی روزہ پاک دے سامنے کھڑے ہو کے عرض کردے نے السلام علیک یا سیدی یا رسول اللہ آدھا ابو بکر یا استاد سونیا تیرا غلام آیا ہے آپ فرماندے نے جس ویلے اے الفاظ میری زبان تو نکلے نے میں کی ویکھ جاواں روزہ پاک دا دروازہ کھل گیا اندروں آواز آوندی ہے ادخل الحبیب الی الحبیب کہ میں تے کنا چر ہو گیا ہے اپنے یار دا انتظار پیا کرنا میرے یار نو یار دے کول لے آؤ میرے یار نو یار دے کول لے آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جتھے کندھے مبارک نے اوتھے سیدنا ابو بکر صدیق دا سر مبارک پہلو دے اندر لٹایا ہن اج کوئی گلاں کرے تو نے اپنی قبر ہی کالی کرنی ہے ابو بکر صدیق اس تھاں تے لیٹیا جتھے 70,000 فرشتہ سویرے تے 70 رات نو آوندا 70,000 فرشتہ سویرے تے 70 محبت نہ لاکھو نا 70,000 فرشتہ سویرے آندا تے 70,000 رات نو آندا پھر آخر دے اوتے پھر تھوڑی جی محبت کر لئیے جے کر لو گے نہیں پھر صحیح اگلے جو میں کرا لوں گا ٹھیک ہے نہیں وہ ٹائم ختم ہو گیا تو جتھے اج بھی ملائکہ دا نزول ہوتا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوتھے لیٹے نے جتھے فرشتے جڑے ایک بار آنے نے قیامت تک دوبارہ انہاں دا ٹائم نہیں لگنا قیامت تک انہاں دی واری نہیں ہونی دوبارہ ٹائم نہیں واری نہیں ہونی انہاں تو اج اگر کوئی گلاں کرے کہ نہیں انج سی تو انج سی ہاں انہاں نوں میں ایک تویز دے دینا چاہندا انہاں نوں ایک میں تویز میرے کول ہے تویز تے میرے کول 15-20 سان پر میں صرف انہاں نوں ایکو ہی دے دینا جے تسی محبت نال آکھو سبحان اللہ تے سنیا جے بھی کان کھول کے باہر والے ہوئے ہیں انہاں نوں میں ایک تویز پیش کرن لگا ذرا توجہ سیدنا موسیٰ بن شداد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ امیر المومنین سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرماندے ہوئے سنیا کہ ساڈے سارے صحابہ دے وچوں سیدنا ابو بکر صدیق سب تو افضل ساڈے سارے صحابہ دے وچوں یار تسی ایڈا مٹھا کیوں بول دے ہو ڈردے ہو کان ہے کسے دی تے سبحان اللہ تے اچھی آکھو پھر گل میں کرن دیا ہاں ریکارڈنگ میری ہوندی پئی ہے جواب میں دینا تسی بھائی لگ جانا اچھی آکھو سبحان اللہ حل ہو گئی ہے لے توجہ نہ سنیا جے باہر اندر والے سارے عبداللہ بن اسود حضرت سیدنا ابو بکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر گستاخی کردا سی حضرت سیدنا علی المرتضی کرم اللہ تعالیٰ وجہ الکریم نے انہوں قتل کرن دے واسطے تلوار منگائی گستاخی کدی کردا سی حضرت ابو بکر صدیق اور حضرت عمر دی انہاں دی دھون لان واسطے تلوار کنے منگوائی ہجے بھی آنا آپس وچ لڑدے سن ہجے بھی یہ گل تلوار منگوائی لیکن لوگاں نے وہ دی اصلاح کرن دی امید دلوائی مولا علی نے حضور اسی دی اصلاح کرنے انہوں سمجھانے ہیں تو آپ نے اپنا ارادہ تبدیل کر دیا یہ دا مطلب ہے نہیں کہ سزا نہیں دیتی سزا دیتی آپ نے انہوں ملک بدل کر دیتا انہوں اپنے علاقے دے وچوں کٹ دیتا اور دوسری نبی پاک حضرت سیدنا علی مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم نے ارشاد فرمایا جیڑا بندہ جو میں اردو جو پڑھ دینا تاکہ تانوں سمجھ آ جائے فرمایا جو شخص مجھے کون کہہ رہا سارے بولو حضرت سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم سنیو اپنا عقیدہ سمجھو تانوں پتہ ہونا چاہیے کہ اہل سنت دا عقیدہ ہے کہ
رلے دیاں مچھیاں نہ بنیا کرو، نہ تھالی چوڑاں دی تے سر سٹیا کرو، گل او کرو جو اللہ دا قرآن ہے یا مدینے والے دا فرمان ہے۔ اے تیرے رشتہ داریاں تعلق اے پلیٹاں چوڑاں دیاں ایتھے ہی رہ جانیاں نے، قبر دے اندر یا تیرا عمال جائے گا، قبر دے اندر تیرے عمال تیرے نال جان گے، اور اوتھے نبیاں دا نبی تشریف لے کے آئے گا، بات لمبی ہو جانی۔ آپ نے فرمایا سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے ارشاد فرمایا جیڑا بندہ مینوں سیدنا ابو بکر اور حضرت سیدنا عمر تو فضیلت دے گا، کی کرے گا؟ یعنی کہ کہے گا علی دا مقام زیادہ ہے انہاں دا کاٹے، فرمایا جیڑا بندہ اے گل کرے گا فرمایا میں اس کو مفتری کی سزا دوں گا۔ مفتری کہندے نے بہتان لان والے نو، فرمایا اس بندے نو بہتان لان دی سزا دیاں گا جس بندے نے اے گل کیتی۔ اور دوسری جگہ جو تے فرمایا سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے فرمایا جیڑا بندہ مینوں حضرت سیدنا ابو بکر اور حضرت سیدنا عمر تو فضیلت دے گا فرمایا میں اس بندے دے اتے زنا دی حد لا دیاں گا، میں اس بندے دے اتے زنا دی حد لا دیاں گا۔ کون کہہ رہا ہے؟ بولو بولو، کون کہہ رہا؟ مولا علی نے فرمایا اب میرے کو ڈھیر لگا پہ بڑے حوالے نوٹ کیتے نے پر وقت دے دامن چ گنجائش نہیں ہے، انہاں تویزاں نال کسے نو فرق نہ پوے، میں پوری کتاب چک کے دے دیاں گا، میں تویز اتے دے تویز دے دیاں گا، اگر ایک تویز نہ کسے نو فرق نہ پوے میں ہور تویز دے دیاں گا، پھر فرق نہ پوے پھر تویز دے دیاں گا، بشرطے کہ کدے مر نہ جاوے کیونکہ موت دا علاج کوئی نہیں۔ باقی اللہ دے فضل و کرم دے نال اہل سنت و جماعت دا عقیدہ اے وے افضل البشر بعد الانبیاء بالتحقیق سیدنا ابو بکر صدیق دی ذات ہے، اور جیڑا اے کام نہ منے وہ مولا علی دی بھی مخالفت کر رہا ہے، وہ مولا علی دی بھی مخالفت کر رہا ہے۔ علی والا ہوئے جیڑا ابو بکر نو منے گا، علی والا ہوئے جیڑا حضرت عمر نو منے گا، علی والا ہوئے جیڑا حضرت عثمان نو منے گا، تے سنی ہوئے جیڑا نہ چون نو منے گا۔ اللہ پاک میری حاضری قبول و منظور فرمائے، وما توفیق الا باللہ، جنہ سنتا پڑھنی ہے پڑھ